السلام علیکم دوستو، آج ساری حاضری ہے پیر پنجن شاہ دربار تے جویں کہ اس وقت سامنے مزار دیزی پہ ماشاءاللہ بہت اچھی مزار ہے تے اینا پہاڑیاں بھریاں ہیں جیریاں تے اسا چڑھتے پے دربار دے اندر انٹر تھینے پے ہیں۔ اسا جویں اندر داخل تھینے تے تو اندر دا منظر دکھینے ہیں تے اسا ایتھا دعائی کریں انشاءاللہ تے اندے نال نال اسا ایتھا لے لے گینے ایک جیرا کہ ایتھا ذبح کیتا گیا تے ولا کو ایتھا پکایا گیا ان دی خرید کیتی گئی ہے وہی تو کو دکھینے ہیں اے نے مزار شریف تے اسا ایتھا دعا منگتے پے ہیں ماشاءاللہ تے سامنے دوست اتھائی لیلا ذبح کیتا نے اتھائی بڑھندے پین چھاں تے او کو پکیندے پین ماشاءاللہ دوستو اسا انہاں کو پہنچائے اے لیلا ہی نے جیڑا کہ ذبح تھیندا پیا اچھا کچھا کریندے پین صاف ستھرا کریندے پین ان دی جیڑی چمڑی ہے او لہندے پین تے انہوں نال تسا دیکھتے پیا ہو سکے وصل پیاز یعنی کہ او کٹینی پئی ہے۔ اچھا دوستو اے لیلا جیڑا ہے اے ایتھے منت ہے تے منت ایتھے گھن کے اسا ایتھے پوندے پے ان دی خیرات کریندے پے ہیں کو پکیسو پکاون دے بعد انشاءاللہ ایتھے تقسیم تھی سی ہے تے ہن ماشاءاللہ ان قریب لیلا جیڑا ہے تے بنن والا ہے تے ان دی کپ ٹوٹی شروع تھینی پئی ہے ماشاءاللہ آج دے جڑے لیلے تے کپ ٹوٹ دے استاد چاچا امام بخش تے اون دے نال جڑا پاکا ہنے او ہنے میرا ماما محمد جانان تسا دیکھتے پے ہو کافی محنت بھوک تے کیتی پے تے پکائی پے ماشاءاللہ ہن مانے بریندے پے دوست احباب سالن تیار تھی گئے تے ہن بہت ان قریب جڑے دوست احباب سارے جمع تھی ہیں تے ہن ماشاءاللہ تھال بندے پے تھال بنن دے بعد دوستو روٹی کھاندے پے تے ملسو اگلی ویڈیو تے وچ اللہ حافظ۔